الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من اهلي رب زدني علما. رب زدني حلما. رب زدني فهما. رب زدني املا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیان شاہ رسولان ایر تابا امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی صاحب و عدی ساتھی و بزرگ اور دوستو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسے سانو جہنم کو بچان واسے جنت رستہ دکھان واسے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا اللہ پاک نو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر المحبت کر کے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. صحیح ابن خدامہ دے اندر ایک روایت ہے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ایک عرابی بندہ آیا دہاتی ہے آکے کہنے لگا اللہ دے پیغمبر علیہ السلام میں قرآن مجید یاد کرنا لیکن میں نے یاد نہیں رہی میں کوشش کرنا کہ قرآن مجید یاد کرا اور یاد ہو جائے اور اسنوں میں پڑھ دا رہا لیکن اللہ دے پیغمبر باوجود کوشش دے منو قرآن پاک یاد نہیں رہندہ لہذا منو ایدہ متبادل کوئی ایسی چیز دسو جسنو میں پڑھ دا رہا اور اللہ تعالیٰ دے کولو میں عجر و ثواب حاصل کر دا پیغمبر علیہ السلام نے فرمایا اگر قرآن پاک دینو یاد نہیں رہندہ تو دے متبادل پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بال. نبی علیہ السلام نے جدو بیان فرمایا تو صحابی کہنے لگا اللہ دے پیغمبر ذرا منو دہرا لیندے و یاد کر لیندے
اشارہ کر کے انہیں اپنا ہاتھ کھولیا تے کہنے لگا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بالله۔ اس طرح کر کے انہیں اپنی مٹھی بند کر لئی، دہرا رہے ہیں نال مٹھی بند کر رہے ہیں۔ یاد کرن دا انداز ہے نا سادے لوگاں دا سادہ انداز ہوندا ہے، اور جڑے اپ ٹو ڈیٹ لوگ ہوندے نے انہاں دا انداز اپنا ہوندا۔ بڑی سادگی دے نال انہیں سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ انہاں پڑھ کے دہرا کے انج مٹھی بند کر کے تے کہن لگا سونیا ھذا لربی فمالی، اے تے سارا کچھ میرے رب واسطے، فمالی میرے واسطے دے اندر کی، اے دے اندر تے ساری اللہ دیاں تعریفاں نے، اللہ تو پاک ہے، اللہ تیریاں تعریفاں نے، اللہ تیری بڑائی، اللہ تعالی واسطے سارے کلمات نے، اللہ تعالی دی عزت، اللہ تعالی دی عظمت، اللہ ہی نیکی دی توفیق دیندا ہے، اللہ ہی برائی تو بچاندا۔ فمالی اللہ دے پیغمبر اے دے اندر میرے واسطے کی، میں قرآن پاک نہیں پڑھ سکدا متبادل، اللہ دی تعریف تو علاوہ مینوں وی کچھ چاہیدا ہے۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کوئی بات نہیں اپنے واسطے لے جا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے پڑھیا کر اللہم اغفر لی وارحمنی وعافنی واہدنی وارزقنی، اے کلمات پڑھیا کر نال۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو بیان فرمائے کہنے لگا اللہ دے نبی ذرا ٹھہریو مینوں یاد کر لین دیو، اللہم اغفر لی وارحمنی وعافنی واہدنی وارزق، ایویں کر کے انہیں دوسری مٹھی بھی بند کر لئی، ادھر سبحان اللہ ادھر اللہم اغفر لی، ایویں بند کر کے نا تے اسرا کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے کولو اٹھ کے چلا گیا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرا صحابی آیا سی تے خالی ہتھ آیا سی، ہن جا رہے ہیں تے دنیا جہان دیاں بلائیاں اپنیاں مٹھیاں ددر بند کر کے جا رہے ہیں۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قرآن پاک دا بدل بیان فرمایا، یعنی جڑے بندے نو قرآن پاک دیاں صورتاں یاد نہیں رہندیاں، عام روٹین دے اندر بندہ چاہندا ہے کہ میں کچھ اللہ تعالیٰ کو حاصل کر لاں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابی دی رہنمائی فرمائی، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایسے اعمال بیان فرمائے جدے ذریعے دنیا آخرت دیاں بلائیاں انسان حاصل کر سکدا ہے۔ اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے۔ کھچ کے آمینہ کو پڑھنا تسا نصیبہ نہ لیے، چلو اللہ نال عہد پکا کر لئیے اللہ سانو نصیب فرمائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بدل بیان فرمایا، اپنے صحابی دا دل نہیں توڑیا کہ تو محنت کریا کر، کوشش کریا کر، کوشش کرنی چاہی دیئے، محنت کرنی چاہی دیئے، لیکن جس طرح دا او صحابی عربی دہاتی بندے دا انداز میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رہنمائی فرما دیتی ہے۔ حضرات اے جڑے حالات نے انہاں دنہ دے اندر، کوئی رات نو فلیٹ اڑ دیئے پئی، کسے دی دنے فلیٹ اڑ دیئے پئی، تے لوکا دے دلہ دے اندر خیال لے وے، لوکا دے دلہ دے اندر گمان ہے وے، کاش اے وے ہوندہ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نہ بیان فرمایا۔ چار قسم دے لوگ نے، لوکا ہر بندے دے دل دے اندر شوق ہوندہ ہے، میرے اندر بھی تواڈے اندر بھی جڑے رمضان چ گئے نے انہاں دے دل دے اندر بھی اے بات معاملہ ہی ایسا ہے، ہر بندے دا جی کردا ہے کدی میری وی فلیٹ اڑ دی، کدی ایویں ہوندا کہ میں وی احرام بندا تے میں وی بیت اللہ دے اندر جاندا۔ ہر مومن ہر مسلمان مرد و خواتین جڑا عقل مند ہے با شعور ہے، او دل دے اندر اے خیال رکھدا ہے، آس تے امید رکھ خاص رکھ دے کہ ایویں ہوندا کہ انہاں دنہ دے اندر اللہ مینوں وی توفیق عطا کردا تے میریاں وی واریاں لگ جاندیاں تے میں وی حج عمرے واسطے چلا جاندا۔ حضرات اے نیت کرنا، اے سوچ بنانا، اے وی اللہ دی عزت دی قسم ہے، اللہ دے کولو قابل عزت جے، قابل اجر جے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا چار قسم دے لوگ نے، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے ایک وہ بندہ جنوں اللہ نے بڑا مال و دولت عطا فرمایا، مال و دولت اللہ نے عطا کیتا ہے تے نال علم بھی عطا کیتا ہے، عقل بھی عطا کیتی ہے، نال اس بندے نو تقوی بھی عطا کیتا ہے، اور اس دے بنا تے او بندہ اپنے مال نو خرچ کر لے، اللہ تعالی دے رستے دے اندر خرچ کر دے، اپنے جناب رشتہ داراں دے نال صلہ رحمی کر دے، اس مال دے ذریعے آکڑ نہیں جاندا، لوکاں نو اپنے رشتہ داراں نو ماڑیاں نہیں سمجھدا، انہاں نو اے نہیں کہندا اے دے نال تو ہن میرا سٹیٹس ہی نہیں رلدا، نہیں بلکہ
پیغمبر فرماندے نے صلہ رحمی کردے نیک لوگاں دے اوتے خرچ کردے ماڑیاں تے خرچ کردے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے مال بھی عطا کیتا ہے تقوی بھی عطا کیتا علم بھی عطا کیتا صلہ رحمی دی دولت بھی عطا کیتی ہے صحیح جگہ او دے خرچ کرم دا اللہ تعالی نے سلیقہ بھی عطا کیتا ہے جگاں دے پیر فرماندے نے اے بندہ جڑا سب تو زیادہ افضل ہے سب تو زیادہ افضلیت والا اچھی منزلت والا ہے اور اللہ دے پیغمبر فرماندے نے دوجا او بندہ جنوں اللہ نے علم عطا فرمایا لیکن مال نہیں عطا کیتا تقوی عطا کیتا لیکن مال عطا نہیں کیتا ایدے دل دے اندر خیال آندا جویں اے بندہ حج تے جا رہا ہے جے میرے کول مال ہوندا تے میں وی حج تے جاندا جویں اے جناب بچیاں دے مدرسے تے خرچ کردا ہے میرے کول مال ہوندا تے میں وی خرچ کردا جویں مسجد دے فلاں معاملے دے اندر فلاں خرچ کردا میرے کول مال ہوندا تے میں وی خرچ کردا اللہ اللہ چنگی نیت کردا اللہ دے پیغمبر فرماندے نے جویں صاحب مال نو اللہ ذل جلال و الکرام اجر عطا کردے نے ثواب عطا کردے نے ایویں چنگی نیت والے نو جڑا سچی نیت والا سچے ارادیاں والے جے میرے کول مال ہوندا تے اے نیکی میں ضرور کردا اللہ دے پیغمبر فرماندے نے ایویں ہی اونوں اللہ تعالی اجر عطا کردے نے جگاں دے پیر فرماندے ایک او بندہ تیجے نمبر والا جنوں اللہ نے مال بڑا عطا کیتا علم تقوی صلہ رحمی تو محروم رکھیا ہے اے بندہ اپنا مال خرچ کردا تے کری جا رہا ہے فضول خرچیاں کردا ہے بہودگیاں کردا ہے اور لوگاں نو حقیر جامدا ہے رشتہ داراں دے نال کوئی جناب اے دا تعلق اچھا نہیں زبان گندی ہے اے دا اخلاق برا وے اور اپنے مال نو بلا وجہ بے جا خرچ کیتی جامدا ہے اللہ دے پیغمبر فرماندے نے برائی تے مال خرچ کرنے والا علم تو کورا بندہ جڑا ہے فرمایا اللہ دے ہاں سب تو برا تے سب تو گندا ہے اللہ نے مال عطا کیتا لیکن چنگی جگہ تے خرچ نہیں کردا فرمایا ایک او بندہ ہے جنہوں اللہ نے مال نہیں دیتا لیکن اے دے دل دے اندر خیال ہوندے نے اے دے دل دے اندر جناب وسوسات ہوندے نے اے دیاں سوچا بندی اے جویں یاشیاں کردا نا اے جویں موجاں کردا میرے کول وی مال ہوندا تے میں وی انجی فر فر خرچ کرنا سی ایویں ہی موجاں کرنیاں سی اللہ دے پیغمبر فرماندے نے اس دی بد نیتی دی وجہ تو اللہ ذل جلال و الکرام اس بندے دی وی پکڑ کرن گے اینوں وی اے دے نال شامل کر دین گے اللہ مال دے اونوں چنگے راتے خرچ کر لے اگر مال کوئی نہیں چنگی نیت کر لے چنگی نیت دے بدلے دے اندر اللہ ذل جلال و الکرام تیرے واسطے نیکیاں لکھ دین گے تیرے واسطے اس بندے دے برابر اجر و ثواب لکھ دین گے ایسے بات دا اعلان میرے رب نے قران پاک دے اندر فرمایا ہے اگر تیرے کول مال نہیں ارادے چنگے کر لے نیتاں چنگیاں کر لے اگر تیرے کول مال نہیں تو چاہنا کہ اللہ ذل جلال و الکرام نو اے دا بدل عطا فرما دے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس چیز دیاں وی رہنمائیاں فرمایا قرآن نے کی اعلان فرمایا فرمایا اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد گونج پا دیو گونج پا دیو امام الانبیاء جناب محمد اپنے سینیاں دے اندر ذوق پیدا کرو اللہ تہانوں مدینے دے اندر روزہ پاک دے سامنے درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذل جلال فرماندے نے فرمایا اعلان کر دیو من عمل صالحا من ذکر او انسا وہو مومن فلنحیینہ حیات طیبہ ولنجزینہم اجرہم بأحسن ما کانوا یعملون فرمایا لوگو تواڈے اندروں جڑا بندہ جڑی بی بی نیک عمل کرن والے ہون گے والا نحیینہ حیات طیبہ فرمایا میں انہاں نوں بڑی اچھی جزا عطا کراں گا انہاں نوں بڑی اچھی زندگی بہترین پاکیزہ زندگی عطا کراں گا والا نجزینہم اجرہم میں انہاں نوں اودی جزا عطا کراں گا اودا بدلہ عطا کراں گا اللہ اللہ غور فرمائی نا ایک جزا وے ایک بدلہ وے ایک دنیا دے اندر
اندر جزا مل جاندی اے قیامت نو بدلہ عطا کیتا جائے گا جزا سزا قیامت والے دن دنیا دے اندر وی بدلے کل قیامت والے دن وی اے دے بدلے نے کچھ لوگ ایسے نے نال جڑے دنیا دے اندر نیک عمل تے کردے نے لیکن انہاں دی نیت کی ہوندی اے انہاں دا خیال کی ہوندا وے یار لوگ ویکھن گے تے بلے بلے کیا بات اے کئی بندیاں دی بد نصیبی میں ایویں ویکھی جے نیکی دا کم کردے نے تے فیس بک دے اتے جناب ایویں کر کے چڑھا دیندے نے اتے لکھ دے نے اللہ تعالی ریاکاری تو محفوظ فرمائے چاڑ دے فیس بک دینے تے لکھ دے اتے کینے اللہ دکھلاوے تو دریاکاری تو محفوظ فرمائے سارے جگنوں وہ خان دینے پیت نال اتے لکھ دیتا وے اے کم میں نیکی دا جہالت دی بات ہے نا عجیب بات ہے عجیب دی منطق لوگا دی دینا اے نیکی دا کم میں فیس بک تے چڑھا دیتا ہے لوگا دے سامنے پیش بھی کر دیتا ہے لوگا دی عدالت دے اندر لیا وی لے بھی آمدا وے انٹرٹینمنٹ دے پیج دے اتے لے بھی آمدا لوگ ویکھ دے نے پے تے اوتے لکھیا کی اللہ تعالیٰ دکھلاوے تے ریاکاری تو محفوظ فیدا مانا تے وی ہوندا ہے اللہ تعالیٰ اپنی رحمت تو محفوظ فرمائے لوکی ویکھ لین بس لوکا ویکھ لیا تے کافی ہے حضرات تے وی نہیں اللہ ذل جلال و الاکرام نے اگر تینوں مینوں حج دا عمرے دا موقع نصیب فرمایا وے ہاں اگر تو اپنی یاد واسے اپنے دل دے اندر خیالات تصویر بناون دے اوتے سخت فتویٰ میں نہیں لاندا لیکن حضرات جڑا بندہ ایک گمان کردہ نہ میں جناب مکے پہنچ گیا ایک بندے تھا انداز ہے وہ یارہ نو پتا چل جائے رشتے دارہ نو پتا چل جائے جڑا موجود انو پتا چل جائے جد کل نمبر نہیں انو پتا چل جائے ایک نیت ہے وہ لوگ کہنے گے ہاں جی میں بھی عمرہ کر کے آیا جے میں بھی حج کر کے آیا منو بھی حجی کوئی آکے گرم اوہ تو انو نہیں پتا لگا میں حج کر کے آیا اللہ اللہ انہیں دنیا دے کلو حجی اخوالی آوے انہیں دنیا دے کلو موتا مر دیے اب بن کے جناب مبارکہ لے لئی آنے میں تے ایویں بھی کئی نم اے دنیا دے اندر سب تو بڑی سعادت ہے وے اللہ ذل جلال و الاکرام نے آج نا 35 لاکھ بندیاں دی اجتماع دے اندر ایک بندے نو سعادت نصیب فرمائیے اے بندہ خطبہ ارشاد فرما رہیا وے خطبہ ارشاد فرمان تو بعد ایک بندے نے اے انہاں نو جناب نماز پڑھا دیتی ہے دو رکعتاں ادا کروا دیتی ہے نے اے دی امامت دے اندر 35 لاکھ بندے نے نماز پڑھی ہے حضرات بڑی عادت دی بات ہے نا لیکن اگر ایسے بندے دے دل دے اندر خیال آ جائے کنے کمیڈیا کر دے اللہ دے پیغمبر فرمان دے نے من حج فلم یرفس ولم یفسق رجا کیوم ولدتو امہ اللہ دے نبی فرمان دے نے بندہ حج کر واسے گیا تے تسی ازرائی دی فضیلت سن لو پھر تسا سارے نے دے تے عمل کرن والا بھی انشاءاللہ بننا لیکن توجہ رکھیا جے فضیلت تو بعد میں تانوں بات سمجھانی ہے جگہاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے رہے فرمایا جڑا بندہ حج کرن واسے جاندا ہے اے حاجی بندہ جڑا ہے اے جناب کسے قسم دے فسق و فجور دے اندر شامل نہیں ہوندا احرام دیاں پابندیاں دا خیال کردا وے چگلیاں نہیں کردا غیبتا نہیں کردا اپنی زبان دی حفاظت کردا اپنی نظر دی حفاظت کردا حلال پاک بیوی دے قریب ہی نہیں جاندا احرام والیاں شرطاں نو اینے پوریاں کیتا وے اللہ دے پیغمبر فرمان دے نے راجا کئیو من والدہ تو امہو اللہ دے پیغمبر فرمان دے ایوی اے لوڑ داوے جویں آجی ماں دے پیڑ دے اندرو پیدا ہوئے ہے ایدے سر تے گناہ ہی کوئی نہیں غلطیاں کوئی نہیں جرم ہی کوئی نہیں اور اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی بیا دوسری روایت صحیح بخاری دے اندر ایوی صحیح بخاری دے روایت ہے اور ایوی جڑی میں پڑھ لگائی وی صحیح بخاری دے اندر روایت ہے اللہ دے پیغمبر فرمان دے نے الحج المبرور لیس لہو جزاء الا الجنہ جنہ جانا وے او تے بولو نا کھچ کے بولو اللہ تو انو جنہ چے ایسی بھی دے گا اگلے جمعے ایتھے بھی انشاءاللہ ایتھے بھی حاجی موسیٰ صاحب کہہ دیتا اگلے جمعے چلن گے انشاءاللہ کبو انشاءاللہ انشاءاللہ تو بغیر کام نہیں چل جا دی نہیں دیر تک رب دا حکم نہ ہویا جون ہوئے جلائی ہوئے جڑا مردی جنہوں رب دا حکم ہے پھر
انشاءاللہ چلے گا رفاق دے اندر ویکھو رونا کنے ٹن اے سی جناب کڈے وڈے وڈے اے سی سارا میدان ہی انہاں اے سی نال بھر دیتا ہے جدو اللہ تعالی نصیب کردا جنہاں دے نصیب کردا انہاں نوں مل دے اللہ اللہ غور فرمائیے نال جڑیاں باتاں میں تانوں سمجھانا چاہنا وا جڑا بندہ حج مبرور کرنے والا ہے اللہ دے پیغمبر فرماندے نے لیس لہ جزاء الا الجنہ اس بندے دا او دا بدلہ او دی جزا سوائے جنت ہو رہا ہی کچھ نہیں اللہ دے نبی جی حج مبرور کینوں کیا جاندا ہے اللہ دے نبی فرماندے نے جڑا حج ایسا حج جدی اندر پابندیاں کیتیاں گئیاں احرام دی جدی اندر فسق و فجور تو بندہ بچدا رہیا وے ہر چیز دی نے پابندی کیتی ہے اور حج مبرور دی نشانی محدثین نے بیان فرمائی ہے حج تو بعد بندہ ٹوکا بندا حج تو بعد جڑا حج مبرور کر کے آندا ایتھے مشہور ہے نا ساڈے تواڈے ڈسکے دے اندر پتہ نہیں کی حالات نے بہرحال ویکھیا ایویں فلانا حاجی ٹوکا فلانا حاجی نوسر باد فلانا حاجی ایویں جڑا بندہ حج مبرور کر کے آندا جے اللہ دے پیغمبر فرماندے نے بلکہ محدثین بیان فرماندے او دی نشانی اے وے او جدوں واپس آندا تے او دے کول پھر اللہ تعالی او پرانے گناہ نہیں کرواندا او دی نیکی دی طرح رغبت چلا دیندا حج مبرور اے دی اے جناب علامت اے اے بندے دا حج رب نے نہ صرف قبول کر لیا بلکہ اے دے واسطے جنت دا اعلان کر دیتا ہے ہن جنتیاں والے عمل اے بندہ کردا ہے چنگے کم کردا ہے نیکی دے کم کردا ہے نیک عمل کردا پیا حضرات حدیث نمبر 3 تے پھر گل اگے چلائیے اللہ دے پاک پیغمبر دے صحابی سیدنا حضرت عمر بن عاص سب کہہ دیو رضی اللہ تعالی بیان کردے نے کہندے نے اسلام قبول کرنا چاہنا وا اللہ دے نبی دی خدمت دی اندر آ گیا وا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو عرض کیتی سونیا ہاتھ اگے کرو میں بیعت کرنا چاہنا اسلام قبول کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ اگے ودایا وے سیدنا حضرت عمر بن عاص نے ہاتھ پیچھے کر لیا اللہ دے پیغمبر فرماندے نے میرے صحابی ہاتھ پیچھے کر لیا وجہ کی ہے اللہ دے نبی جی میں کوئی شرط رکھنا چاہنا وا میں کوئی گل تواڈے کولو پوچھنا چاہنا وا ایویں اسلام قبول نہیں کرانگا مینوں دسو نا اسلام قبول کرم دے نال میرے جڑے پچھلے سارے گناہ نے معاف ہو جان کے کہ نہیں اللہ دے نبی اسلام قبول کرانگا جہالت دے اندر جتنی غلطیاں کیتی ہے مسلماناں نو پریشان کیتا ہے مسلماناں نو تنگ کیتا ہے یا دیگر گناہ غلطیاں جڑیاں کیتی ہے سونیا دسو معاف ہون گیاں کہ نہیں ہون گیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حج دی سعادت حاصل کرنا چاہنے ہیں اور یقین جانو اے عمل ہی ایسا وے اے بات ہی ایسی ہر بندے دے دل دے اندر کھچ پیندی ہے ہر بندے دے دل دی سوچ بندی ہے ہر بندہ اے چاہندا ہے کیڑا ویلا ہووے اللہ میرے نائے لا دے میں حج عمرے واسطے چلا جا اے ہر بندے دی تڑپ ہے ہر بندے دی سوچ ہے اللہ سانو سارے نو لے جائے اللہ سارے نو لے جائے اجے بھی سارے نہیں بول دے پے اللہ سارے نو لے جائے